بالله من الشيطان الرجيم پناہ مانگتا ہوں میں اللہ کی شیطان مردود سے. ایک بندہ ہے وہ کہندا ہے جی میں محمد عربی دا کلمہ پڑھیا ہے. گل سنیا جے تے پھر بولیا جے سمجھیا جے. میں کلمہ کیدا پڑھیا ہے؟ حضور دا پڑھیا ہے. دوجا آندا کلمہ ممی حضور دا پڑھیا ہے. نہ آ جھوٹا ہے نہ آ جھوٹا ہے. کلمہ آئی نے بھی نبی پاک دا پڑھیا ہے. کلمہ آئی نے بھی نبی پاک دا پڑھیا ہے. لیکن نظریے دو دے الگ الگ نے. ایک کہندا ہے نبی پاک نو دیوار دے پیچھے دا علم نہیں. کلمہ میں محمد دا پڑھیا ہے. دوجا آندا کلمہ ممی محمد دا پڑھیا ہے. میرے نبی دے علم دا عالم اے آ. میرا نبی بیٹھا فرشاں دے ہوے تے خبراں عرشاں دیاں رکھدا جے. ایک کہندا ہے کلمہ ممی نبی دا پڑھیا ہے. نبی دا خیال آ جاوے نماز ٹٹ جاندی ہے. دوجا دا کلمہ ممی نبی دا پڑھیا ہے. اونی دیر تک میری نماز ہوندی نہیں جنی دیر تک میں کہہ نہیں دیندا السلام علیکا ایہا النبی و رحمت اللہ و برکاتہ. ایک کہندا ہے کلمہ ممی نبی دا پڑھیا ہے لیکن کملی والے نو اختیار نہیں. دوجا دا کلمہ ممی نبی دا پڑھیا ہے. میرا نبی جو چاہے کیا بات. میرا نبی جو چاہے سو کر سکتا ہے. ایک کہندا ہے کلمہ ممی نبی دا پڑھے ہے. دوجا آندا ہے کلمہ ممی نبی دا پڑھے ہے. ایک کلمہ پڑھ کے آندا ہے نبی پاک نو علم غیب نہیں ہے گا. دوجا آندا ہے کلمہ ممی نبی دا پڑھے ہے. میرے نبی نو تے اللہ نے اتنا علم عطا فرمایا ہے. معراج دی رات بلال ٹردا زمین تے سی. نبی پاک نے آ کے پوچھیا بلال کیڑا عمل کرنا ہے تیرے ٹرن دی آواز تے جنت دے وچوں آوندی پئی سی. کیڑا عمل کرنا ہے؟ سال حاضری. ایک کہندا ہے کلمہ ممی نبی دا پڑھیا لیکن حضور دا میلاد جائز نہیں. ایک کہندا ہے کلمہ ممی نبی دا پڑھیا کملی والے دا میلاد جائز نہیں. دوجا کا چپ کر زبان کھچ کے کتیاں آگے پا دیا گا. کلمہ ممی محمد دا پڑھے کلمہ ممی مصطفیٰ دا پڑھے. میلاد اج بھی جائز ہے میلاد کل بھی جائز ہے میلاد قیامت دی شام تک جائز ہے جائز رہے گا جائز رہنا ہی. تے سچا کیڑا ہویا؟ سچا وہ ہویا نا جڑا بن کے آتا ہے سدا بسدا سچا تو ہی ہونا ہے نا. ایک باپ ہے دو پتر نے ایک باپ دا منکر ہے ایک فرما بردار ہے چنگا کیڑا ہوئے گا؟ اسی طرح نبی امام الانبیاء صلی اللہ علیہ وسلم ایک نے لیکن امتی دو نے. ایک کہندا ہے میرے نبی نو دیوار دے پیچھے دا علم نہیں. دوجا آندا ہے میرے نبی نو اللہ تعالیٰ نے مختار کل بنا کے بھیجیا ہے. ایک کہندا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم کچھ نہیں دے سکتے. دوجا آندا ہے جو کچھ ملیا ہے مینوں نبی دے صدقے نال ملیا ہے. جو کچھ ملے گا نبی دے صدقے نال ملے گا. یا دوجا یہ آندا ہے کہ سدا بسدا ربے تیرا دوبارا یا رسول اللہ جتھے ہوندا غریباں دا گزارا یا رسول اللہ. حضرات اللہ دا کرم جے اللہ دیا مہربانیاں جے اسی مصطفیٰ دے منن والے بیٹھے. اور شاہ صاحب